میرے مولا تو میرے تے رحم کر دے تینو تیری رحیمی دا واسطہ آئی لک عیب میرے اتے پائیں پردہ تینو تیری کریمی دا واسطہ آئی اس دے صدقے تھی سانو تو بخشن آئے اوس نورِ قدیمی دا واسطہ آئی دن محشر نہ بری دی پچھ ہووے مصطفیٰ دی یتیمی